اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، امید ہے سب دوست، سب بھائی، سب ویور خیریت نال ہو دے۔ دوستو آج تاریخ ہے 4 دن ہے، بدھ، 12واں مہینہ 2019۔ دوستو اے 5-6 گاؤں دی ویڈیو ہے، 5-6 جڑے جانور نے فار سیل نے، برائے فروخت نے۔ دوستو اگر کسے دوست کسے بھائی نو چاہیے ہون، او انہاں نمبراں تے رابطہ کر سکدا ہے، سکرین تے چل رہے نے دوستو واٹس اپ نمبر، ایمو نمبر، کال نمبر دوستو حاجی محمد اسلم صاحب دے۔ دوستو جا کے مزید بھی تسی دیکھ سکدے ہو، چیک کر سکدے ہو، جانور جا کے مزید تسلی کر سکدے۔ دوستو اگر تساں لینے ہون، تہانوں پسند ہون، تہاڈے مطلب دے ہون تے۔ دوستو 2-3 جانور جڑے سوئیاں نے، کچھ گاواں سون والیاں نے، سب جانور دوستو تہانوں تسلی نال دکھا دے۔ کوئی بھی تہاڈا جڑا مطلب دا جانور ہوئے دا تصویر لے لو، سکرین شاٹ لے لو، اودی گل بات کی پوچھنی ہوئی انشاءاللہ مزید بھی دس دیاں دے۔ باقی دوستو اگے بھی انہاں دی قیمتاں وغیرہ سب کچھ دسے ہے۔ دوستو ویڑے پہلا صبح سونا دوستو جرسی ویڑے، جرسی تے تقریباً فریزین کراس ویڑے دوستو، منہ چو 4 دندے علی تقریباً 10-12 دن لیندی سونے چ گبن۔ پہلا سوہ نے سونا دوستو، ایک ہے گائیں، دوسرا اسو گی دوستو نے بچہ دیتا ماشاء اللہ جی، اپنے گھر دا وڈی گائیں ماشاء اللہ چنگی تیاری کی تھی دوستو، تھن وکھو وکھ سونا تھن کالا۔ اے دوستو پہلن ویڑے، او سوری دوستو دوسرا سوا سونا ہے، دوسرا سوا سونا ہے، منہ چو 6 دندے، سونا جانور ویسے، اڈ کاٹ والی وڈی گاں۔ دوجا سوا نے سونا چگی ہے، کالا تھان سو، موٹ موٹ موٹا تھان سو دورا۔ ایک ہے دوستو گاں، دوسرا سوا سونا نے چگی، چولستانی فریزین کراس گاں، ہفتہ 10 دن والی سونی چکڑ دی۔ جڑا دوست لے جائے دا کدی یاد کرے دا کہ کو گاں واقعی آندی سی، انشاءاللہ دوستو ایسی چیز ہے کہ یاد کرے دا کو، جڑا بندہ بھی لے جائے دا یار کہ واقعی گاں لے کے آئے سو۔ ایک ہے گاں دوستو، اس بھی دوسرا سوا سنے علی کچی ہے گاں، کوئی جن لیندی علی گاں سونے چ۔ وڈی گاں دوستو، وڈیاں دے انجی وڈے کام ہوندے ماشاء اللہ، جے تیار ہوئی تے انشاءاللہ لے لا دے دی، چڈا لے کے ٹور نہیں سکے دی، اتنی کو تیاری گاں کر دی، چڈ چڈ باہر کٹ دے دی انشاءاللہ۔ باقی نسل دوستو انجی بھی تو نظر آندی دستی۔ ایک گاں دوستو گولو گولو بولو، بہت سونی گاں دوستو، بچہ تو مگر خوبصورت گاں، چولستانی فریزین بھی کراس گاں دوستو۔ ایک ہے گائیں دوستو، اے بھی کراس گائیں، مکس گائیں، دوگلی گائیں، اے دی صبح ویڈیو میں لائی سی دوستو، کافی دوستاں نے ساڈے چینل دیکھی ہوئی دی۔ اے گائیں دوستو دے مگر بچہ ماشاءاللہ ماشاءاللہ، اللہ پاک نہ زندگی کرے جی، اللہ سال میں کرے لینے دینے والے دے جی، ایک تو ایک ود کے جانور دوستو، لینے دینے نصیب نے، باقی سودے دوستو نصیب نے۔ ٹھیک ہے دوستو، تسی ویڈیو واچ کرو، دیکھو جانور کو پسند ہوئے رابطہ کرو انشاءاللہ دوستو، باقی اللہ پاک بہتر کرے دا۔ دعاواں یاد رکھنا دوستو، اپنا خیال رکھنا جی، فی امان اللہ جی، اللہ پاک جی۔